فرمائش ہے جناب مدثر خان بلوچ صاحب دی کہ پتے ٹر گیاں یا مر گیاں بعد اچ لگدن، پچھے ڈھول سچیندا رہسیں۔ وے جیویں میں ڈھایا ای انجے منہ پرنے، توں وی ہک دینہہ تخت توں ڈھاسیں۔ مولوی تیری زندگی ہووے بھائی، تھوڑا جیہا کن چوں ہٹیں، پتے ٹر گیاں مر گیاں، اساں ہنے ٹر ونجنا ای۔ پتے ٹر گیاں مر گیاں بعد اچ لگسن، پچھے ڈھول سچیندا رہسیں۔ جیویں میں ڈھایا ای انجے منہ پرنے، توں وی ہک دینہہ تخت توں ڈھاسیں۔ تے میں تاں جمدا ای ثمر مصیبتی ہم۔ واہ واہ بھرواڑا واہ۔ تہاڈی زندگی ہووے۔ چلو، میں تاں جمدا ای ثمر مصیبتی ہم۔ اوئے دس توں کیہڑی لام نوں جاسیں، کیہڑے منہ دے نال مکان جھلیسیں، کیہڑے نک دا ستھر تے بہسیں۔